اوہ آجڑی سی، اوہ بکریاں چاردا سی۔ سارا دن چاردا رہیا، شام نوں بکریاں لے کے ٹریا۔ اک بکری جیہڑی سی اوہ اجڑے چوں نکل گئی، بھلی پے گئی۔ اچھا۔ اوہ دوسریاں اوہ لے آیا۔ اوہ بکری جیوں ٹری ٹری پہاڑاں دے وچ تے ویکھیا تے اگے شیرنی۔ اگے شیرنی بیمار سی 7 دناں دی۔ اچھا۔ بچے بلو بلو کرن۔ تے بکری ٹھمبر گئی بئی مینوں ایہنے کھا جانا۔ اچھا۔ شیرنی نے اللہ اگے عرض کیتی، مینوں زبان دے، میں گل کراں۔ شیرنی بول پئی تے آکھن لگی، ڈر نہ، سنگ نہ، توں ساڈیاں مواٹھاں لنگھ گیا۔ دلیر ہو گئی بکری۔ بکری دے تھن بھرے، سارا دن چگدی سی تے شیرنی دے بچے سن بھکھے۔ شیرنی نے آکھیا، میرے بچیاں نوں ددھ پلا۔ شیرنی دے بچیاں نے بکری دا ددھ پیتا تے شکریہ ادا کیتا، بچیاں وی تے شیرنی وی۔ تے شیرنی دا خاوند جیہڑا سی، شامی آیا شیر، تے بکری ول گھور گھور کے ویکھے بئی ایہنوں میں کھا جاں۔ تے شیرنی نے آکھیا، وے شیر، میں 7 دناں دی ایتھے بیمار ہاں، بچے وی بھکھے، توں تے رج کے آیا جنگل دا بادشاہ۔ تے توں ایہدے نال مٹھی نظر نال ویکھ، کوڑی نظر نال نہ ویکھ۔ اوہدی گل تے یقین کیتا تے ساری رات شیر اکھ پٹ کے نہیں ویکھیا، لیٹ گیا۔ صبح اٹھی، فیر بکری نے شیرنی دے بچیاں نوں ددھ پلایا تے بکری کہن لگی، میں اپنے وطناں نوں جانا، میں بھلی پئی ساں۔ تے شیرنی نے آکھیا، کوئی گل نہیں، تیرے وی پچھے بچے نیں تے تیرا شکریہ ادا کرنی۔ تے شیر دی ڈیوٹی لائی، کوئی بکری نوں راہ دی کوئی شے نہ چھیڑے۔ صحیح۔ شیر کہن لگا، ٹھیک اے۔ بکری ٹرے نہ، آکھے، اوہ کول تے وی ہن تے شیرنی اے تے ایہنوں وی نال ٹور دئیے تے مینوں کھا جائے۔ فیر پکی کیتی شیرنی نے، آکھن لگی، شیر، کن کھول کے گل سن، بکری نوں نہ کچھ ہووے۔ صحیح۔ کہن لگا، نہیں ہون لگا۔ بکری نوں اوہنے دلیری دتی بئی ٹر توں۔ بکری ٹر پئی، پچھے پچھے شیر دھون سٹ کے جائے۔ کوئی میل عرصہ گئے، بکری دا پیٹ بھکھا سی، ساری رات دا پہاڑیاں۔ بیری دا بچ آیا، اوہدی خوراک سی۔ بکری اوتھے ٹھہر گئی۔ پچھوں پچھدا شیر، بھائی مماننی اے، کی گل؟ آکھن لگی، پیٹ پوجا کرنی اے تے منہ نہیں جاندا۔ اوہنے کہیا، کوئی گل نہیں، ایہو ہی تے میری ڈیوٹی اے۔ شیر تھلے کھلوتا تے بکری اپر چڑھ کے پتے توڑ توڑ کے کھا رہی، اپنا پیٹ پوجا کر رہی۔ اتے باز جانور اڈدا اے۔ اوہنے اپنی اکھاں نال ویکھیا تے اوہنے آکھیا، عشقِ جانی اوئے، میل پینڈا دور ہووے تے بکری مر جاندی شیر ویکھ۔ ہاں۔ تے اتے پتے کھا رہی اے تے تھلے شیر کھلوتا اے، شیر تے بکری دا کی جوڑ؟ کیا جوڑ؟ اوہ 5-10 منٹ کھادے، اوہدا پیٹ پوجا ہویا، بکری اپنی مرضی نال تھلے اتری، پر باز نے اتے تھارا بنھ چھڈیا۔ باز جانور اتے اڈن والا۔ ہاں جی۔ لو جی، بکری فیر ٹر پئی تے پچھے شیر جا رہیا 2-4 کرو پچھے۔ جدوں بکری دا واڑا آیا، بکری اپنے واڑے چ وڑ گئی تے شیر نے آکھیا، میری ایتھوں تک ڈیوٹی اے۔ پچھے مڑ گیا۔ باز جانور جیہڑا اوہ واڑے بکری دے وچ تھلے آ گیا۔ آکھن لگا، میں 11 وجے the time سی، اپنی اکھاں نال ویکھیا، توں پتے توڑ توڑ کھا رہی ایں تے شیر تھلے کھلوتا اے۔ اوہنے کہیا، بکری نے، ایہدے چ کوئی شک نہیں۔ کسے وقت ایہدے وچ کسے نیکی کیتی سی۔ میں اوہدے سر نیکی کیتی۔ میں اوہدے سر نیکی کیتی، مینوں اس نیکی دا صلہ ملیا۔ واہ۔ اگوں نہیں پچھیا باز نے، اوہنے کہیا، جے توں کیتی تے اسیں وی کر لینے آں۔ اسیں وی کسے سر کر کے ویہنے۔ کر کے ویہنے۔ باز جیوں اڈیا، ویکھیا دریا، کدے دریا تھلے، کدے باہر۔ چھالا ماریا، کانگ چڑھی سی۔ اوہ چوہے دی کھوڈے چ پانی پے گیا، اوہ چوہے دا گھر سی۔ سیال دے دن ہن۔ چوہا باہر نکل کے نا تے لوئیں پاٹی تے دھپ مٹھی مٹھی تے اوہنے آکھیا، اپنا آپ سکا لے۔ اتے ہی باز، اوہنے ویکھ لیا، اوہنے کہیا، اسیں وی ایہدی پوجا کرنے، سیوا کر کے۔ اوہنے اپنے پراں دے تھلے لے لیا چوہے نوں۔ اوہ جنا تک اوہنوں نگھ نہیں نا آیا، جدوں اوہدا پالا لتھ گیا تے اوہنے اپنی دانتی چلانی شروع کر دتی، اوہدا کاروبار سی۔ باز جیہڑا اتوں اڈ گیا۔ سدھا گیا بکری کول، آکھن لگا، جدوں پہلاں پوجا کرن توں اینی سیوا، میرے اینے پتے ہن، ہن ایہنے میرے دانتی چلا کے اینے کٹ دتے نیں۔ ہن تائیں میں رہندا تے اوہنے مینوں ساریاں نوں گنجے کر، میں اوہ وڈاری۔ اوہنے کہیا، توں کیہدی کیتی سیوا؟ ایہہ چوہے دی۔ اوہنے کہیا، ایہدے چوہے دا کوئی نہیں گناہ۔ میں شیرنی دے بچیاں نوں ددھ پلایا، توں میری ریس کر کے گیا۔ تے چوہے نے اج تک کوئی سوار سواری نہیں۔ اوہنے نقصان ہی کیتا، کسے دا مل دی اے تاں اپنی چ اے، اوہدے دند ہی بڑے تیز نیں۔ دند ہی بڑے تیز۔ آکھن لگے، جی کیا بات اے۔ ایہدا سبق کی ملدا ایہدے وچوں؟ کہ کسے کسے کامل دی سیوا کر تے اوہدا فیر صلہ وی مل جاندا اے۔ واہ۔ تے بے کامل دی سیوا نہ کر۔ ایہہ اوتھے اوہناں نے بڑی سوہنی گل۔